ولا يؤدي حقه المجاهدون الذي لا يدرك بعد الهمم ولا ينال هو صدقا الذي ليس لصفته حد معدود ولا نعت موجود ولا وقت معدود ولا امد ممدود فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته وبتل بالسخور ميدان أرضه ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين وآله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وقرآنه الحميد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صلوات بعد اللهم صل على محمد وعلى پتہ نہیں ٹھیک پڑھی نے یا غلط پڑھی ہے جی اللہ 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 علی محمد محمد انتہائی غلط معنی دا حامل ہے لفظ محمد جی لفظ محمد نہیں ہے لفظ محمد ہے ہے نہیں ہے سبحان اللہ سبحان اللہ کی بلا کیسے اسلام کرتے ہیں علماء دی صحت و سلامتی کے لیے صلوات اللہم صلی علی محمد و آلِ محمد تو محمد دمانہ کے بندہ مویل ہے جی محمد دا مانا ہوندا مردہ اس واسطے جو حمد دا مانا موت ہے ماشاءاللہ حمد دا مانا موت ہے تے الحمدللہ دا مانا الموت للہ ساری موت خدا واسطے اس سے مرنا آسا کوئی نہیں سمجھا گئی الحمدللہ تمام تعریفاں خدا واسطے ماشاءاللہ ماشاءاللہ اللهم صل علی محمد و آل محمد میرے اللہ رحمت فرما میرے اللہ صلوات بھی اپنے قابل تعریف بندے تے اور اس دی آل ماشاءاللہ جی لفظ محمد ہوئے کچھ نہیں گل نہ کوئی اصلاح کرنے والا نہ ہی کوئی اصلاح کی طرف مائل آخر آتے ہیں خدا مانے سمجھتا خدا مانے تا سمجھے جی تو لفظ ٹھیک آخ جی تو غلط آخ تو خدا اس غلط مانے نو سمجھتا جی تو غلط آخ تو خدا صحیح سمجھے نہیں تو صحیح آخسی تو خدا دے نزدیک صحیح ہو سی جی تو غلط آخسی تو خدا دے نزدیک غلط ہو سی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے صاحبان ایمان اتقوا اللہ اللہ تو ڈرو وکونوا مع الصادقین سچے نال ہو دوسرے مقام دو تے ارشاد فرمایا ولقد وصینا الذین اوتوا الکتاب من قبلکم وایاکم ان تتقوا اللہ اسا تو اگے تو پہلے اہل کتاب نو بھی یہ وصیت کیتی ہے تو ہم بھی یہ وصیت کریں نے ان تتقوا اللہ جو اللہ تو نہ واہ واہ
مقام دو دفن مہدہ فتقون یا اولی الالباب اے صاحبان اکل میرے تو درو اکل مند ہوندے ہی ہو ہے جیڑا خدا تو ڈردا جیڑا نہیں ڈردا خدا تو او اکل مند نہیں فرمایا و تزودوا فإن خیر الزاد التقوی آخرت دا واسطے زاد بنایو بہترین زاد آخرت تقوی بہترین زاد آخرت تقوی خدا تو ڈرن دا حکم میرا خیال ہے خدا تو ڈرن دا حکم نہیں خدا دی گرفت دا اس دی نافرمانی تو ڈرن ورنہ خدا تو محبت دی شے خدا ڈرن دی شے نہیں خدا محبت دی شے ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم اگر تسی اللہ دے نال رکھ دے ہو محبت فتبعونی بس میری اتباع کرو یحببکم اللہ پھر خدا تہاڈے نال محبت رکھسی ویغفر لکم ذنوبکم اور تہاڈے گناہاں معاف کر دے سی جس وقت تہاڈے نال خدا دی محبت ہو سی تے خدا اپنے محبوب نو سزا نہیں دیندا اس نو جہنم وچ نہیں سکے کیا واجب نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی اللهم صل على محمد وآل محمد لیکن خدا دی محبت دی شرط پاک پیغمبر دی اتباع ماشاءاللہ اگر پاک پیغمبر دی اطاعت و اتباع ہے تو پھر خدا دی بھی محبت ہو سی تے جس وقت محبت ہو گئی دو طرفا پھر کسی ناکامی دی صورت نہیں پیدا ہوندی پھر یقین نن کا یہ سورت پاک پیغمبر دے نال محبت دی یہ سورت حضرت امیر المومنین دے نال محبت دی یہ کامیاب ہو ہے جس دے نال انہاں دی محبت ہو ماشاءاللہ آزادی تو ہوندی رہندا سمجھا پتہ نہیں اسے کوئی جوہر بھی ہوندا یا نہیں ہوندا جی آزادی محبت ہے انہاں دی ہے جی اگر راضی ہوئے تو بات کامیاب آ تو جی ساڑی ہوئے تو انہاں دی محبت ساڑے نال نہ ہوئے کامیابی ممکن نہیں حضرت امیر دی ہی قبیلے دے نال محبت آئی جی جسوں بنی حمدان آتا ہے بنی حمدان ایک قبیلہ یمن دا پاک پیغمبر تبلیغ اسلام واسطے جس وقت لوگ روانہ فرمائے دے رہے ہیں یمن اور سارے ناکام ہو کے تو آندے رہے واپس آخر حضرت امیر نو روانہ فرمایا سفارت یمن حضرت امیر نے رات دا وقت لوگوں نو اکٹھا کیتا اور حضرت نے اپنی تقریر دا آغاز کیتا یہ عوام حضرت امیر دی تقریر کو کیا سمجھنا لیکن درمیان دے وچ علماء بھی موجود ہے نصارا دے یہ عوام دوران تقریر اپنے علماء کو پوچھ دیا اے خطیب آنکھ کہہ رہا ماشاءاللہ علماء دے ایسا کوئی جملہ ضائع نہ کرو اسی اس دے خطاب تو بعد تو ہم دساں جو اے خطیب کے آنکھ رہا اور کس دلیل دے نال دعوت حق دے رہا ہے خدا سبے ہوا جو بہت سارے قبائل نے اسلام نو قبول کر لیا ان اسلام نو قبول کرن والے دے وچوں بنی حمدان دیا بنی حمدان دیا انہاں پھر حضرت امیر دے نال بڑی محبت آئی تے حضرت امیر نو انہاں دے نال بڑی محبت مولا فرمائے لو کنتم بوابا غلا باب جنت
لَقُلْتُ لِحَمَدَا نَدْخُلُو بِسَلَامِ اگر میں جنت دے دروازے تے کھڑا ہوئے اس نا تے بنی حمدان نو آکھساں جو سلامتی دے نال اگر حلال مت بنی حمدان درو زمین تے ہو وجے تے خدا دی این عبادت ہو سی جویں عبادت کرن دا حق جویں عبادت کرن دا حق سچ قرآن دے قاری اسی قبیلے دے شہداء کربلا جنہاں دے وچ جو سب تو بڑے قاری ہے قرآن جناب بریرہ حمدان سب تو بڑے قاری ہے قرآن جناب بریرہ حمدانی اور اسی قبیلے دے چھ ہور بندے بھی شہداء کربلا محبت حضرت امیر دی انہاں لوگاں دے نال لیکن حضرت امیر دی شہادت اور بنی امیہ دی حکومت دے استحکام تو بعد اس ظلم و ستم دی چکی دے وچ پس گئے ولایت علی دی پاداش ولایت علی دی پاداش سختیاں زیادتیاں ظلم اس قبیلے دی سردار سودہ حمدانیہ اپنے رشتہ داراں نو لے کے تے شام گئی ہے تاکہ میں معاویہ نو تنبیہ کراں اور اس نو آکھاں جو اپنی انتظامیہ نو ظلم و ستم تو روک اے میرے قبیلے دے نال زیادتیاں کرے تے پہنچیے شام وچ معاویہ دے سامنے انتظامیہ دے ظلم و ستم دیاں شکایتاں پیش کیتیاں معاویہ آکھن لگا علی توں مغرور کر دیتا تواڈیاں تعریفاں کر کر کے علی توں مغرور کر دیتا میں اپنی انتظامیہ نو مزید حکم دے سا جو تواڈے خلاف زیادتیاں جاری ہو ساری رات بی بی جی تو وی گل نہیں کیتی وا کے کرنی آئی جی حق کے پیچھے بہ رہی ہے ایک دکھاں دا بھریا ہویا وین چ کیتا آکھن لگی صلی اللہ علیہ جسد الظلمن و قبر فسارا به العدل مدفونا خدا اس جسد اطہر دو تے صلوات بھیجے رحمت نازل فرمائے جس سے دفن ہون دے نال نال عدالت بھی دفن ہو واویہ پوچھدا اس مراد کون ہے جناب سعودہ حمدانیہ فرمانیہ نستبرات میری مولا حضرت امیر المومنین علیہ السلام جنابی خدمت دوی چھک کارندے دی شکایت لے کے مسجد کوفہ دوی پیش ہوئی اس حضرت مسلح عبادت دی طرف جا رہا ہے جس وقت دکھا ہے جو کوئی حاجت مند عورت ہے میری طرف چھوڑ پہ آئے قریب آکے شفقت و رحفت دنال پوچھا ہے کیوں آئی ہیں عرض کی دیا ای مولا فلاں کارندہ فلاں عامل جنگا نہیں بدن ناز نہیں لرز گیا آیا درگاہ خدا دے وچ ہاتھ بلند کیتے آئے میرے اللہ میں انہاں لوگاں نوں حکم نہیں دیتا جو تیری مخلوق نال زیادتیاں کرے انہاں دیاں زیادتیاں دی پرسش میرے کولو نہ کری میں انہاں دیاں زیادتیاں تو بریاں اس تو بعد جے بھی جو کاغذ کٹے آیا اور اس دی معذوری دا دستی حکم لکھ کے تے میں دے دیتا ہے میں اس عادل سردار دے رہا معاویہ کہنے لگا میں بھی اپنے انتظامیہ نوں آدا تیرے خلاف کوئی زیادتی نہ ہوئے جناب سعودہ حمدانیہ فرمانیا میں اس عدالت تے کرنی ہے لعنت جی میرے نال خاص ہوئے تے میری قوم اور قبیلے نہیں سکوئی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ حیدری بلند تر سلوا محمد و آل جنہ لوگاں دے نال حضرت امیر دی محبت آئی انہاں حضرت دھیران سدے اے تے ساڈیاں گلاں نا فلانا غلام تے فلانا نوکر تے فلانا یہ تے فلانا وہ لیکن حضرت امیر انہاں لوگاں نوں دھیران سدے جڑے حضرت امیر نوں حضرت دی زندگی دے وچ داغ فراق دے گئے آئے انہاں دو تربین کرے تے فرمایا دے اینا اخوان اللذینا کدے گئے میرے او بھرا جڑے میرے دین دو تے میرے مددگار
دین دے وجہ سمجھا گی صرف تلوار دے نال میرے مددگار رائے میرے دین دے تے میرے مددگار ہے کدے گیا ہے سمے بن اتحاد کدے گیا عمار بن یاسر کدے گیا مالک اشتر یہ سارے داغ فراق دے گئے جا میں شہادت نوش کر گئے کدے گئے ویڈ کرنے دے حضرت فرمان دے کدے گئے میرے یہ بیان بڑی محبت ہے یہ نام جناب مالک اشتری شہادت ہے تو حضرت نے جنہ دا سراب دا اظہار فرمایا روک کے کھڑے ہوں دے فرمایا دے مالک و ما ادراک مال مالک مالک و انسان دن کے پتا جو مالک کی شیع لوکان جبلن لکان فندن اگر پہاڑ ہو دا تو دنیا دے سارے پہاڑا چوچے ہو دا لوکان عجرن لکان سندن اگر پتھر ہو دا تو ساری کائنات دے پتھرن دے وچو ٹھوس ترین ہو دا کان علی کما کنتو لے رسول اللہ مالک اشتر میرے ان مددگارا جن میں پیغمبر دبا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ حیدری یا علی اللہ کچھ مدد آوازیں بہت یاد نہ جی اسی رہنے مدد نہ تم بکھیری رکھ دیا جی جس شہر وچ مدد دی لوڑ نہ ہوئے سمجھا گی اتھے بھی مدد بندے راتے ہیں جتے کچھ مدد ہونیان واجب جی میں حضرت امیر دو پاک پیغمبر دی مدد واجب آئی تے مالک اشتر دو حضرت امیر دی مدد واجب آئی جی حکم دے پاک پیغمبر جو میدان جنگ وچ نکلو پاک پیغمبر دی حفاظت اور پاک پیغمبر دی مدد واسطے میدان جنگ وچ نکلنا واجب حضرت امیر فرمایا جو آو مت مقابل دشمن دے واجب ہے سمجھائیے گل دی حضرت امیر دی مدد واجب ہے حضرت امیر دی حفاظت واجب ہے جی دوستوں دوتے حفاظت بھی میدان جنگ دے وچ واجب ہے تو حضرت امیر تے بھی جتنی حفاظت اپنے دی گل سکن واجب عباس بن مرداس حضرت سبا دے وچ بہت دلیر عباس بن مرداس صفین دے چوٹی دے بہادران دے وچ لکھ دے میدان وچ ایک نو پچھاڑیا دوگے نو پچھاڑیا تریا گیا چوتھا گیا پجوا گیا ایک بہت بڑا بہادر شام دا عباس بن مرداس نو گل کرنے ہویا لکھدا بندہ بہت بڑا بہادر ہے للکارن والا جناب عباس بن مرداس نو للکاریا انہاں فرمایا ٹھہر وائنا میں اپنے مولا کولو اجازت پوچھا بغیر اجازت دے مقابلے نہیں ہوندے میں اپنے مولا دے کولو اجازت پوچھا ماں عباس بن مرداس حضرت امیر دی خدمت دی جائے مولا او فرا شخص میں مقابلے واسطے لگ کریندا پیا حضرت فرمانے اندر ٹھہر ٹھہر اے اپنا لباس مہن دے اپنی زرہ مہن دے اپنی ڈھال مہن دے اپنا خود مہن دے حضرت امیر نے عباس بن مرداس کا لباس پا لیا اس واسطے جو دشمن سمجھے مقابلے دے وچ عباس بن مرداس ہے یار جی حضرت امیر اس مقابلے کو جن بس ایک کا ذرا وہی سمجھا گئی ایک بڑی عجیب جی تعجب دی گل ہے ہاں بس حضرت نے ضرب ماری ہے ضرب مار کے تو حضرت پیچھے ہٹے لوگ حیران ہیں کیا علی کی ضرب چک گئی ہے ہاں جو پیچھے ہٹے رہنے اس کا گھوڑا تھوڑا جا ہلیا اس کا ہک پاسا ہک پاسا وائن لگا
ਇਦਾਨ ਹੋ ਗਿਆ ਸਮਝਿਆ ਤਾਂ ਇਹਦੀ ਦਾ ਆਪਣਾ ਕੰਮ ਕਰਕੇ ਤੇ ਪਿੱਛਾ ਹਟੇ ਬੈਠਿਆ ਬਿਨਾ ਭਜਨ ਹੈ ਜੀ ਹਜ਼ਰਤ ਜ਼ਮੀਰ ਤੇ ਵੀ ਵਾਜਿਬ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਮੁਮਿਨ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਹਜ਼ਰਤ ਜ਼ਮੀਰ ਦੀ ਮਦਦ ਵਾਜਿਬ ਹੁੰਦੀ ਹੈ ਜੇ ਹਜ਼ਰਤ ਜ਼ਮੀਰ ਆਪਣੇ ਖਾਤੇ ਫਰਮਾਉਂਦੇ خبردار دو چادر دو روٹیاں بسار کر چھوڑے نا بڑا تقدیر نہ ولكن اعينوني بورع واجتهاد وعفة وصداق لیکن متقی بن کے پرہیزگار بن کے نیک بن کے پاک دامن بن کے میں ایدی دی مدد تے چکا واجی را مدد تے چکا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ حیدری یا حیدری مساکین مساکین حضرت محبت عمار بن یاسر مساکین ہی جو ہے جی کسی قبیلے دا سردار نہیں مالدار نہیں دولت مند نہیں یمن دران والا ہجرت کر کے مکہ آیا جس وقت اسلام دا علم بلند ہویا اے پورے دا پورا گھر اسلام لے آیا والدہ بھی شہید ہو گئی ہے قریش نے انہاں دی والدہ نوں بھی مار دتیا انہاں دے والد نوں بھی شہید کر چھوڑیا اور انہاں پھر گرم پتھراں دے اُتے لٹا کے تے ظلم کرن دے آئے جناب عمار ابن یاسر جی گرمی بس مکے دی گرمی جی پھر مکے دے پتھر گرم جناب عمار آخر برداشت نہیں کر سکے وقت اپنے ایمان نو چھپا لیا تقیہ کر لیا اس دوست وقت آیت تقیہ نازل ہوئی اس دوست آیت تقیہ نازل ہوئی الا ان تتقو منہم تقاہ تو اڑا دل مطمئن بال ایمان ہوئے تے تسی اپنے آپ کو تن کولو تقیہ کر کے تے بچا لیو اسے کوئی حرج نہیں تقیہ کر مسجد نبوی تعمیر ہو رہی ہے لوگ پتھر اٹھا اٹھا کے لے آ رہے پاک پیغمبر بھی پتھر اٹھا کے لے آ رہے ہیں جناب عمار ابن یاسر نے لکھا جو حضرت دی جبین اقدس تو پسینے دے قطرات تے بکرے اگا ور گا اپنی آواز نال حضرت دے پسینے نو صاف کیتا اور آکھن لگے مولا تسی زحمت نہ فرمائے جی تو آنے حصے دا پتھر بھی میں جا کے لیا ہن لوگ ایک ایک پتھر جا کے لے آ رہے ہیں جناب عمار ابن یاسر دو دو پتھر جا کے لے آ رہے ہیں کسی عرب نے جو سخت کلامی کیتی ہے خدمت پیغمبر دے وچ آ کے آکھن لگے مولا میں یہ لوگ قتل کرے دے پاک میں فرمایا نہیں عمار یہ لوگ تیرے قاتل نہیں دکتروں کا فیت الباغی تیرا قاتل ایک باغی ہیرو اس گل دا کسی کو کوئی جواب نہیں جی روایت متواترات وچ جس نو شیعہ سنی تمام محدثین نے نقل کیتا جی اس کا کوئی انکار نہیں کر سکتا جو پاک پیغمبر نے فرمایا دکتلو کل فیت الباغیہ تیرا قاتل ایک باغی گرو سی سمجھا گئی اور پھر شہید صفین دے وچ ہو گئے حضرت امیر دے مد مقابلہ دی بغاوت جیڑی ہے وہ ثابت ہو گئی انہاں دا باغی ہونا ثابت ہو گیا
جی دنیا دا کوئی آل بیت پیغمبر دا مخالف جتنی کوشش کرے دا رہے اس دا انکار نہیں کر سکتا. جی البتہ بدیاں بدیاں گلا کرے دے سوائے کے مور کا اللہ لکھتا جو امیر جواب نہ آیا لشکر باغی آیا. واہ کمانڈر باغی نہیں فوج باغی نہیں اولا تے کمانڈر باغی یہ تے فوج بغاوت ہے کہ اس نے تابے تک تو لوگ آتے ہیں دربا صفی نے حملہ کر کے جو آئے پیاس کی شدت ہے پانی منگیا حضرت امیر دی سپاہ جو کسی نے کچی دا جام پیش کیتا دودھ پانی ملیا ہویا ویکھ آکھ لگیا الحمدللہ شکر خدا ہے میں ہن شہادت دا یقین ہو گیا اس واسطے جو پاک پیغمبر نے میں فرمایا آیا جو اس دنیا دے وچ تیری آخری الا پانی ملیا ہویا دودھ تو سی یہ تے تیری آخری الا ہے ہن یقین. جی حضرت امیر نو پریشانی ہے جو عمار ابن یاسر دا وقت قریب ہے. حضرت امیر پریشان ہیں عمار ابن یاسر پریشان نہیں. جی حضرت امیر پریشان ہیں جو اتنا پیارا ساتھی جدا ہو رہا حضرت امیر پریشان ہیں جی عمار ابن یاسر پریشان نہیں. ہن اجازت مانگتے ہیں میدان اچ بنے دی مولا فرمائے نہیں نہیں وقت دوبارہ اصرار کریں دے مولا فرمائیں دے نہیں. جی چاند ہے حضرت جو جتنی دیر میرے نال رہ بجے اتنی چنگا جی تیسری بار منت کریں دے اجازت فرمایو. ہن مولا نے رو کے عمار ابن یاسر نو گل لایا اور فرمایا نعم الاخو و صاحب و انت بہترین بھرا اور بہترین ساتھی تو آئے بہترین بھرا بہترین ساتھی تو آئے. یہ محبت آئی حضرت امیر دی اہل دین دے محبت آئی انہاں لوکاں دے نال جنہاں دے دل و دماغ دے وچ ایمان راسخ ہو چکا ہے راسخ ہو چکا ہے. عدی بن حاتم تائی بڑا بندہ پاک پیغمبر نے عرب دے جڑے چار سردار گڑے ہیں نا انہاں دے وچ ایک نام عدی بن حاتم دے دی ہے. اے بھی حضرت امیر دی شہادت تو بعد زمانہ چھک کے دس نو معاویہ دے کول لے گیا بیٹھے گلا ہو رہی ہیں معاویہ آکھن لگا دی تیرے مولا نے تیرے نال وفا نہیں کی. تیرے مولا تیرے نال وفا نہیں کی. کیوں تیرے پتر صفین دے وچ برباد چھوڑے طرف شریف اور اطرف اور اپنے حسنین بچا لے اس دا نام وفا نہیں. جناب عدی بن حاتم آدے نہیں میرے مولا تو بڑے وفادار آئے میں عدی بن حاتم بے وفا تو کیڑی بے وفائی کیتی ہے نہیں ذرا. جی عدی بن حاتم آکھن لگے اے یہ سردار ابن ملجم دی زن جنگ کے دنیا تے ڈر وے تے عدی بن حاتم زندہ ہوے تے نہ وفا نہیں سن عدی تو بعد زندہ نہ رہنا چاہیے. واہ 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 اللہ اللہ سلام سن علی تو بعد زندہ نہ رہا. 14 بندے راہ دے آئے مسجد کوفہ سے زمانہ آیا بے نسل زیاد دا گورنر کوفہ دا زیاد بہت بڑا ظالم بے نسل جے بندہ جی اے لوگ اگر اس کی زبان جو کوئی حضرت امیر کے خلاف گال نکلتی ہے یہ سر عام ٹکے دے اور اس کو رکے دے. یہ کام انہاں دا یہ ہے جو راتی عبادت خدا دے اور دن روز اندر وچ بسر کرے دے. یہ زیاد نے معاویہ کو لکھا
اگر عراق دی ضرورت ہے تے اے 14 بندے نہیں ہونے چاہیے۔ اچھا نصف شب ان لوگوں کو کوفے جو گرفتار کیتا گیا کیونکہ بھی قبیلے والے آ تصادم کا خطرہ بھی آ۔ نصف شب گرفتار ہوئے تیزی دے نال انہاں شام دی طرف روانہ کر دیتا گیا۔ اے پہنچے مرج العذراء، قید کر دیتے گئے مرج العذراء دے قید کر دیتے گئے۔ 20 دن تے اے رہ گئے۔ پھر معاویہ دی طرف مرج العذراء جلادن روانہ کیتا گیا۔ انہاں ہک ہک نو لے ونجو نا ممبر تے، اس نو آکھو جو علی دے تے سب کرے، علی دے دین تو برات کرے۔ اگر کریں دا تے چھڑیں دے وجہ، نہیں کریں دا قتل کریں دے جی۔ لوگ آتے ہیں جو شیعہ صاحب کریں دے، نہیں شیعہ صاحب دے والی نہیں، شیعہ صاحب دے والی نہیں۔ اسا کئی لوگوں کو تیرا رازگی دا اظہار اس وقت شروع کی دا جس وقت لوگا حضرت امیر دے خلاف بکواس کرنے شروع کی۔ اساڑی بھی رگے غیرت پھڑکی ہے اساڑے مولا دے خلاف جی، پھر ساڈا کول بھی جڑا کچھ ہو سکدا ہے اسا او کیتا تے کریں دے پیا تے کریں دے رضا۔ سبحان اللہ سبحان اللہ، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالہ یا رسول اللہ، نعرہ حیدری یا علی، آواز بلند صلوات اللہ علیہ وسلم۔ مظلوم حضرت امیر مولا فرماندے ہیں سیاتی علیکم رجل ورعوم، ایک چوڑے حلق والا تہاڈے اوپر مسلط ہو سی، مندہ البت وڈے پیٹ والے، یا کلو ما یجد جو نفس کھاوے سا، وہ یکلو ما لا یجد جو نہ نفس اس دی تلاش جو سی جو او بھی لب پویا ہے بھی لب پویا او بھی سیاح مرکم سبھی ول برا آتی منی، او دوان میرے ہوتے سب دا حکم دے سی، میرے دین تو برات دا حکم دے سی، اما سب فسبونی، اگر سب دا حکم دے ہے تو تسی سب کر لیا ہے، اس واسطے جو تہاڈی جان بچ سی تے میرے درجات وچ سن، اما برا باقی رہ گئی میرے دین تو برات، فرادا تبرعو منی، تلوار دی دھار تن گزر بنیا ہے لیکن میرے دین تو برات نہ کرے، فینی ولد جو علی الفطرہ، میں فطرت اسلام لو تے پیدا۔ نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی، بلند تر صلوات اللہ علیہ وسلم، فطرت اسلام پاک پیغمبر تو بعد دین دی حفاظت بڑی اوکھی ہو گئی ہے، پاک پیغمبر تو بعد دین دی حفاظت بڑی اوکھی ہو گئی ہے، پاک پیغمبر دی وفات تو بعد دس خاندان دوتے مصیبت دے پہاڑ چڑھے، اس خاندان دوتے مصیبت دے پہاڑ ٹوٹ پیا جی، آئے سکیفہ کدی نہ ہوندا سکیفہ، جیڑا تمام خرابیاں دا ذمہ دار، جیڑا تمام خرابیاں دا ذمہ دار سکیفہ جی، ہٹا دیتا سکیفے نے حضرت امیر نو جی، مسلط کر دیتا انہوں نے لوگوں کو جی، جڑے دین تو کما حق ہوا واقف آئے جی، جنان کوئی مشکل پیش آوے ہاں تو وقت انہوں آکھنا پودا ہے لولا علی لا حلق فلا، اگر علی نہ ہوندے تو میں تو ہلاک ہو گیا۔ یہ زمانہ ہے جو بعد از نبی
دیلی اول دلیا که آخر دک عالم شرف اور شرف علیہ سبحان کوئی اور نہ جی لوگوں دی حالت تباہ پیغمبر دے زمانے دے وچ بھی یہ آئی جی قران نے بھی اس دی طرف اشارہ کیتا ہاں جو وحی سن کے قران سن کے باہر نکل دے آئے نہ تے ایک دوسرے دے کولو پوچھ دے آئے کی آدھا پیا آیا جی زمانے جو سمجھے کوئی نہ نہ سمجھے کوئی نہ سمجھا گی پیچھے وقت کچھ لوگ پیدا ہوئے تے بن پے مجتہد سمجھائیے گا وقت بن پے بنا دے مذہب جی کوئی مالکی تے کوئی شافی تے کوئی حنبلی تے کوئی حنفی سمجھا گئی ہے جڑے لوگ دین احکام دین اہل بیت دے تے موقع مول پختہ رہے او صرف شیعہ سبحان اللہ سبحان اللہ او صرف شیعہ سارے علماء اگر احکام شریعت نو بیان کرن دے تے او اپنے ائمہ اور پاک پیغمبر دے فرامین تو اخذ کرن دے او تو ہی لے لے اے تو واضح نہیں لے لے آدین جو آلِ بیت دی پیغمبر دا دروازہ چھوڑ کر دے کئی اور دروازے تے بہن شرم آ جا نہیں انا مدینہ تو علم علی ان با میں علم دا شاہ اور علی ہے اس دا دروازہ سمجھا گئی نزا سا اسی دروازے جو داخل ہونا سمجھا گئی کئی ہور بوگے دا آسان توجہ نہیں کرتے الگ بکرین دا اس کے دین دا معاملہ اس کی عبادت دا معاملہ وعد پیغمبر انتہائی مشکل ہو گیا آیا اس واسطے ایک بہت بڑی قربانی کی ضرورت ہوئی ہاں کوئی بڑا مقصد بچاون واسطے ہے بہت بڑی قربانی کی بھی ضرورت ہوتی ہے جتنا مقصد عظیم ہوئے اتنی ہی عظمت قربانی دے وچ بھی ہونی چاہیے اور اتنی ہی عظمت آئی نواس ہے پیغمبر دی قربانی کیویں ٹر پیا ہے دیاں دا رہنا نال لے کے مولا کدے لئی میں میں پوچھدا مولا کدے لئی میں بغیر انہاں دے دین نہیں بچدا بغیر انہاں دے ننگے سراں دے دین نہیں بچدا بچدا بھی نہ آپ ہی فرمایا جس وقت محمد حنفی نو اپنی شہادت دی خبر دتی آ نا تے محمد حنفی عرض کیتی آئی میرا بابا جایا اگر شہید ہون تے رہنا تے پھر بنا تے پیغمبر نو کدے کیتی وے فرمایا نا ان اللہ شاء یراہم سوایا میرے اللہ دی مرضی اے جو انہاں قید بغیر انہاں دی قید دے خدا دا دین نہیں بنے گا بغیر انہاں دی قید دے خدا دا دین نہ بنے حضرت عباس دے کٹے ہوئے بازواں دے وچ او اثر نہ ہے کہ داس جناب زینب عالیہ دے ساتھ کو چادر لاں اے او اثر جناب علی اکبر دی شہادت دے چیرے ہوئے سینے دے وچ شگافتہ سر دے وچ نا جیڑا اثر جناب فاطمہ کبرا دے روٹین اسی واسطے نال لے گیا ان روٹیاں کربلا دے وچ جو کائنات دے کسی نبی ذاتی دے ان روٹین دی مثال نہیں کوئی ہمت دا پہاڑ ہے میری آقا زادی تیرے بھرا دی ہمت دو تے صبر دو تے حوصلے تے تاجب نہیں یہ تاجب ہے تیری ہمت
یہ راڈیو ہے تیرے حوصلے سے جس کے سامنے اٹھ یا نو بھرا کٹھے پہ آئے پتر وکھرے بدریے وکھرے وقت بھی جینی رہی ہے کوئی سواد زندہ نام دا رہ گیا اس نہیں زندہ رام دا کوئی سبب نہ رہا وقت کیوں زندہ رہ گیا اس واسطے جو بابے دی جھولی جو سکھ آئی آئی جو میں کتھوں تک وجنا میں کہ کرنا میں کہ بابے دی تعلیم یارویں دی رات انج گزاری جو مبتلا حیرت کا دیتا نماز شب بھی یارویں دی رات ترک نہ کیتی کیا بھوکی بدری ہے رن کے پڑی نماز شب یارویں دی رات بھوکی بدری ہے رن کے پڑی ہے بچے نو بھی سوال لیا بکھری ہوئی ننگا سر بیوی دی حفاظت دی کر لئی سید سجاد دی حفاظت دی کر لئی شخص آدا جو میں ایک پر عظمت بستور نو جلد خیمے دے دروازے تے کھڑا ہویا دیکھا جیڑی سجے کھبے ویکھ رہی آئی کوئی ساری فریاد دو تا آن والا میں عرض کیتی ہے بیوی جلد خیمے تو دور ہٹوائیں اگ دے گھیرے جا ویسی پر میں دیے میرا بیوار پتر اندر رہ گیا چاون وار سبنیا تا اگ دا سیک مجبور کرے دا پر آوا تا بدریے دی محبت اے ادا جو میں تھوڑی دیر دو بعد دیکھا بڑی جلدی دے نال اندر گئی ہے باہر آئی ہے تے کمر جھکی گئی ہو اپنے بیمار نوں اپنی کنڈ تے جایا ہو گرم ریت دا کے سوایا ثم نظرت یمینا و شمالا پھر سجے کھبے وی دیے کدے گئے میرے بندے دے محافظ کدے گیا عباس کدے گیا علی اکبر بکر گئی کربلا چھوڑ کے کیویں بننا کوفے مطلب ہے کوفے علی سے جان لے کیویں بننا کوفے ویسے سی جان دلائی تے ویسے بھی لائی رہی ہے یہ جس سے سامنے نو اٹھ بیرا کٹھے پہ آئے اٹھ نو بیرا کٹھے پہ آئے پتر وکھرے دے بدریے وکھرے او کوئی سی جان اندر لائق نہیں آئی نہ وہ رنگ رہا نہ وہ حید رہی ہے پھر بھی ڈاڈا ملوٹا تے پرانا لباس پایا جو کوفے دی کوئی عورت بھی پہننا سے جان دے لوگ دادے نا جو تعارف کرن دی آئی میں سے جانوں میں کون ہاں کیوں کس واسطے تعارف کرن دی آئی تعارف نہ ہی کرن دی اپنے آپ کو چھپن دی آئی جو کہیں کو پتہ نہ لگے جو میں کون ہاں کوفے داخل ہوئی ہے ایک مقام دو تے شور دیا آواز بلند ہویا ایک بی بی آتی ہے جو میں چھت دو دائیاں میں ڈٹھا جو اگلے اٹھ دو تے ایک بی بی سوار ہے جس کی جھولی دے وچ کوئی بچی ہے جیڑی دشمن دے خوف تو کم دی ہے جھٹ جھٹ تو بعد پانی منگ دی ہے میری نظر اس بی بی دو تے جام گئی ہاں آخر میں حیران ہو کے پوچھا بی بی میں پریشان کر دیتی میں حیران کر دیتی جلدی میں دس کے تو نے کہوں تیری شکل علی دی وڈی دھی دے نال ملدی ہے پر میں دیا نہ زینب بنت علی ہے علی دی وڈی دی دھی زینب نہیں اور شاہ شہیدان میرے بھرا حسین دا سب ربنا تقبل منا انك انت السميع العليم بحق محمد وآله الطيبين اے فرمائے نا جو کوئی مومنہ بیمار ہے جی خداوند عالم